السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا جڑے آ بیٹھے لولا بیٹھے سارے جگ نوں پل پلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں تے کملی والے تو ہو فدا بیٹھے روم شام تے فارس نوں چھڈ آئے روم شام تے فارس نوں چھڈ آئے کلی سونے دے بوہے تے پا بیٹھے اونا ہور کی لینا سونے رب کولوں جڑے لب حبیب خدا بیٹھے ہر قسم دی حمد و ثنا حمداں ثناواں تعریفات تمجیدات تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات ببرکت واسطے خاص ہے ان گنت بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے معزز سامعین کرام آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر مختصر جے وقت اندر میں تسا احباب دے سامنے نبی پاک علیہ السلام دے یاراں دی وفات دا تذکرہ کرنا چاہنا دنیا دے اندر ہر بندے دے یار ہویا کردے نے ہر بندے دے ساتھی ہویا کردے نے لیکن بندے تے کوئی مشکل آ جائے برے حالات آ جان ایدے یار کنڈ وخا کے بے وفائی کر کے اپنی یاری نو خیر آباد کہہ جاندے نے اللہ پاک نے دنیا تے انبیاء کرام علیہم السلام کچھ معاون عطا فرمائے کچھ سنگی عطا فرمائے کچھ ساتھی عطا فرمائے لیکن جو سنگی جو ساتھی جو صحابی
رب العالمین نے محبوب پیغمبر علیہ السلام نو عطا فرمائے زمانے دے اندر روئے زمین تے پوری کائنات دے اندر آپ دے یاراں دی کوئی مثال نہیں، آپ دے ساتھی، آپ دے صحابہ، آپ دے سنگی، آپ دے یار، آپ دے دوست بے نظیر، بے مثل اور بے مثال نے، جنہاں دا تذکرہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن مجید دے اندر ایک مقام تے نہیں، دو مقام تے نہیں، مختلف مقامات دے اندر پورے قرآن پاک اندر نبی پاک دے یاراں دی مقام نو، عظمت نو، شان نو، رفعت نو، فضیلت نو بلند فرمایا۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی پاک علیہ السلام دے یاراں دی آپ دے نال وفا کتنی ہے، آپ دے نال دوستی، آپ دے نال سنگت، آپ دے نال معیت کس قدر ہے، رب العالمین دے کولو دعا گو ہاں کہ اللہ تعالیٰ میں نو صحیح معنیٰ دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ یقینی بات ہے، اس بات اندر کوئی شک نہیں کہ موسم کافی خراب ہے۔ صبح تو جتنے بھی دوست احباب اس موسم دی خرابی دے باوجود اللہ دے کار مسجد دی زینت بنے نے، مسجد نو رونق بخشی، میں دلوں دعا کرنا کہ اللہ تعالیٰ تواڈیاں پریشانیاں نو دور فرمائے، اللہ پاک تانوں دنیا آخرت دیاں تمام بھلائیاں نصیب فرمائے۔ اور میرے بڑے پیارے بھائی اور دوست محترم جناب بھائی عبد الرحیم رحمانی صاحب جو گگو منڈی دے وچوں اس شدید خراب موسم دے اندر ساڈے کول تشریف لے کے آئے، کیمرہ لگایا، میں انہاں واسطے دلی دعا کرنا کہ اللہ تعالیٰ میرے اس بھائی دی جوانی اندر، انہاں دے کاروبار اندر، انہاں دی جان و مال اندر برکتاں دا، رحمتاں دا نزول فرمائے، اللہ پاک انہاں نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ تو حضرات بات دور نہ چلی جائے، آؤ بلا تخیر بلا تمہید میں پیغمبر دے یاراں دی وفا دا تذکرہ تواڈے سامنے کرنا چاہنا۔ آؤ دل لگا کے اللہ پاک دا قرآن سن دے جاؤ، سونے محبوب پیغمبر علیہ السلام دا فرمان سن دے جاؤ۔ رب العالمین نے قرآن اندر فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ رب العالمین نے قرآن اندر فرمایا محمد رسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک رسول نے والذین معه اشداء علی الکفار، اور اللہ پاک نے محبوب پیغمبر علیہ السلام نو جو صحابہ عطا فرمائے نے، آپ علیہ السلام نو اللہ پاک نے جو ساتھی نصیب فرمائے، جو سنگی نصیب فرمائے، انہاں دا تذکرہ خیر قرآن پاک اندر ہو رہا ہے۔ رب العالمین نے فرمایا آپ علیہ السلام دے ساتھی، آپ علیہ السلام دے صحابہ کافران دے بارے بڑے سخت نے، کافران دے بارے بڑے گرم نے، رحماء
بینہم، آپس دے اندر بڑے نرم دل نے، آپس دے اندر بڑے رحم دل نے، آپس دے اندر پیار بڑے نے، محبتاں بڑیاں نے، آپس اندر شفقتاں بڑیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور جدوں بھی پاک پیغمبر علیہ السلام دے یاراں نوں ویکھو گے تراہم رکعا سجدا، جدوں بھی ویکھو گے حالت رکوع دے اندر پاؤ گے، سجدے دی حالت اندر ویکھو گے، ہر ٹائم اللہ پاک دے سامنے رکوع کرن والے، اللہ پاک دے سامنے سجود کرن والے، یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ پاک دے سامنے رکوع کر کر کے سجود کر کر کے اللہ پاک دا فضل تلاش کرنے والے پاک پیغمبر دے صحابہ، اللہ پاک دے سامنے عبادتاں کر کے اللہ پاک دی رضا و خوشنودی حاصل کرنے والے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ۔ قرآن نے نقشہ بیان کیتا ہے، فرمایا اللہ پاک دے سامنے اس قدر رکوع کر دینے، اللہ پاک دے سامنے اس قدر سجدے کر دینے، سیماہم فی وجوہہم من اثر السجود، اللہ پاک دے سامنے سجدے کر کر کے انہاں دیاں پیشانیاں تے نشان بن گئے نے، انہاں دیاں نشانیاں تے علامتاں بن گئیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور آپ علیہ السلام دے یاراں دا تذکرہ اللہ پاک نے قرآن پاک اندر بھی بیان فرمایا، تورات زبور انجیل دے اندر بھی نبی دے ساتھیاں دیاں مثالاں موجود نے، نبی دے سنگیاں دا تذکرہ موجود ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات بات دور نہ چلی جائے، میں جس بات دا ذکر خیر کرنا چاہنا، کون میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جنہاں دے بارے اللہ دا قرآن بیان کردہ ہے، اولئک ہم الراشدون، کتے قرآن صحابہ دی شان اندر بول دائے، اولئک ہم المہتدون، کتے قرآن صحابہ دی شان اندر پکار دائے، اولئک ہم الفائزون، کتے صحابہ کرام دے مقام نو قرآن بلند کردہ ہے، کہندہ ہے اولئک ہم المؤمنون، کتے رب العالمین نے فرمایا اولئک ہم المتقون، کتے رب العالمین نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ اے نبی پاک دے صحابہ، ایسا گروہ نے، ایسی جماعتیں جڑے اللہ پاک تے راضی نے، اینا دا رب اینا تے راضی ہے، اے کوئی عام گروہ نہیں، اے کوئی عام جماعت نہیں، اولئک حزب اللہ، اے اللہ دا گروہ ہے، اے اللہ دی جماعت ہے، جڑا اللہ دا گروہ ہے، اولئک هم المفلحون، اللہ دا
دا گروہ کامیاب ہو جان والا، اللہ دا گروہ کامران ہو جان والا، اللہ دا گروہ کامیابیاں دے رتبے پان والا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات کون پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ اللہ پاک نے ہر نبی نو ساتھی عطا فرمائے نے، اللہ پاک نے ہر نبی نو صحابہ عطا فرمائے نے، لیکن جیسے یار آقا علیہ الصلوۃ والسلام نو عطا فرمائے آپ دے یاراں دی مثل تے مثال ہی کوئی نہیں، بے نظیر آپ دے یار نے۔ اللہ اکبر کبیرہ۔ رب العالمین نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یاراں دیاں وفاداریاں نو قرآن دے اندر بیان کیتا ہے۔ آؤ دل لگا کے اللہ پاک دا قرآن سن دے جاؤ۔ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے نبی موسیٰ نو ساتھی عطا فرمائے، نبی موسیٰ نو اصحاب عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی موسیٰ دے ساتھی، نبی موسیٰ دے منن والے جدوں بھی معاملہ بندا، جدوں بھی کوئی گل بات سامنے آندی، موسیٰ دے سامنے اپنے مطالبات نو رکھ دے، اللہ پاک دے کولوں اپنے مطالبات نو منوا لیندے، اپنی گل بات منوا لیندے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک پاسے میرے پاک پیغمبر دے پاک صحابہ نے اپنے مطالبات منوانا تے دور دی گل ہے، اپنی زندگی دے شب و روز اللہ پاک دی دین دی سرفرازی تو وار دیتے نے، اپنی زندگی دے لہل و نگار اللہ پاک دے محبوب پیغمبر دی اطاعت و فرما برداری دے اندر گزار دیتے نے۔ مطالبات تے دور دی گل ہے، رکھی مسی کھا کے اللہ پاک دا شکریہ ادا کرن والے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نبی موسیٰ دے ساتھیاں نو ویکھیا جائے جدوں انہاں تے اللہ پاک نے انعام کیتے، انہاں تے اللہ پاک نے فضل و کرم کیتا، انہاں تے اللہ پاک دیاں خصوصی رحمتاں ہو گئیاں۔ اللہ پاک نے انہاں نو صحیح سالم دریا عبور کروا دیتا، دریا عبور کروان تو بعد ایک وادی دے اندر پہنچا دیتا۔ اللہ پاک نے دھوپ تو بچن واسطے انہاں دے سائے دا انتظام بادلاں دے ذریعے کر دیتا، بڑی کڑاکے دار دھوپے انہاں دے اتے بادلاں نے آ کے سایہ کیتا، انہاں نو سائے بان مل گیا، انہاں دے کھان پین دا انتظام اللہ پاک نے عرشاں تو کیتا ہے، انہاں دے کھان واسطے انہاں دے پین واسطے من سلوا اتردا ہے، ایک کھا لیندے پی لیندے۔ اللہ پاک دیاں رحمتاں بڑیاں نے، اللہ پاک دے انعام بڑے نے، اللہ پاک نے فضل بڑے کیتے نے، اللہ پاک نے کرم بڑے کیتے نے۔ رب دے پیغمبر نبی موسیٰ دے اصحاب تے اللہ پاک دیاں نعمتاں کھان والے، اللہ پاک دے انعامات نو ہنڈان والے، لیکن پھر بھی نہ شکری دا ترانہ بول دینے، پھر بھی نہ شکری دے بات بول دینے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک دے انعام بہت زیادہ نے، اللہ پاک دیاں رحمتاں بہت زیادہ نے، اللہ پاک دیاں نعمتاں نو استعمال کر کے رب دا شکریہ نہیں ادا کر دے۔ رب دے پیغمبر نبی موسیٰ علیہ السلام فرماندے نے اے میرے ساتھیوں، اے میرے صحابیوں، اللہ پاک دی طرفوں حکم قتال آ گیا ہے، جہاد کرن واسطے جانا ہے، آپا بیت المقدس نو فتح کرنا ہے، بیت المقدس دے اندر جا کے آپا جہاد کرانگے، قتال کرانگے۔ اللہ پاک نے تواڈے ہاتھ تے بیت المقدس دی فتح نو لکھ دیتا ہے۔ جدوں نبی موسیٰ دے ساتھیاں نے ایک گل سنی، میدان مقتل دے اندر اترنا پینا ہے، سانو جنگ کرنی پینی ہے، سانو لڑنا پینا ہے۔ نبی موسیٰ دے ساتھیاں جواب دے دیتا، رب دے پیغمبر جی اسی ایک کمزور قوم ہاں، ساڈے اندر لڑائی دی ہمت نہیں، جڑے بیت المقدس دے اندر رہن والے لوگ نے بڑے جنگجو نے، بڑے سخت مزاج نے، اسی انہاں دا مقابلہ نہیں کر سکدے، اسی انہاں نال قتال نہیں کر سکدے، اسی
انہاں نال لڑائی نہیں کر سکدے۔ اللہ اکبر کبیرہ۔ وچوں ایک دو آدمی کہن لگے یار ہمت تے کرو نا، حوصلہ نہ ہارو، ہمت کر کے بیت المقدس دے اندر پہنچنا تہاڈا کام ہے، بیت المقدس دی فتح تہاڈے ناویں لا دینا عرش والے رب ذوالجلال دا کام ہے۔ رب دیاں نعمتاں کھاندے جے، موجاں لٹ دے جے، ایک واری اترو تے صحیح میدان اندر اترنا تہاڈا کام ہے، اللہ پاک دا فتح دے نال ہم کنار کرنا اور رب العالمین دا کام ہے۔ اترو تے صحیح۔ نبی موسیٰ دے اصحاب جدو اے باتاں سنیاں نا تے سن کے کہن لگے نبی موسیٰ علیہ السلام نو اے رب دے پیغمبر جی ساڈی گل سن لو، فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔ اے نقشہ قرآن نے بیان کیتا ہے، رب دے پیغمبر نے جہاد واسطے تیار کیتا ہے، اعلان جہاد کیتا ہے۔ انہاں دی قوم والے کہن لگے اے رب دے پیغمبر نبی موسیٰ جی فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا، اے نبی موسیٰ جی تسی جاؤ تہاڈا رب جائے، دونوں جا کے لڑائی کر لو، اِنَّا هَاهُنَا قاعدون، اسی لڑائی کرن نہیں جانا، اسی ایتھے ہی بیٹھن والے ہاں، اسی میدان مقتل اندر نہیں جانا، تو چلا جا تیرا رب جائے میدان مقتل دے اندر جا کے لڑائی کرو، اور رب بیت المقدس نو فتح کر دے، اگر بیت المقدس فتح ہو جائے تے آ کے سانو بھی دس دیا جائے، اسی اوتھوں دے رہن والے لوگاں دے مکاناں تے زمیناں تے جائیداد تے قبضے کر لواں گے۔ فرمایا لڑائی دی ہمت ساڈے اندر نہیں، اسی لڑنا نہیں چاہندے، ہاں اگر رب نے بیت المقدس نو فتح کر دیتا پھر وہ جتھے رہ رہے نے انہاں دیاں مکاناں تے انہاں دیاں زمیناں تے انہاں دے مربیاں تے اسی قابض بن جاواں گے، حصہ لواں گے پورا پورا، لیکن لڑائی نہیں کرنی۔ اے رب دے پیغمبر نبی موسیٰ دے صحاب نے تے ایک پاسے محبوب پیغمبر علیہ السلام دے پاک صحابہ، آپ علیہ السلام دے سچے یار، آپ دے جانثار، آپ دے وفادار محبوب پیغمبر دے صحابہ، لوگوں اجے نیا نیا اسلام قبول کیتا ہے، سفراں دیاں تھکاوٹاں نہیں اتریاں، اجے پیراں چو چھالے نہیں گئے، زخم جڑے لگے نے اے زخم مٹے نہیں، بیوی بچیاں دی مال و متا دی اے محبت دل دے وچوں کم نہیں ہوئی، اجے ہجرت دا سفر بھولیا نہیں، ماپے بھولے نہیں، بیوی بچے بھولے نہیں، ادھروں نبی پاک علیہ السلام نے اعلان جہاد کر دیتا، فرمایا میرے یارو میدان بدر سجانا ہے، لڑائی کرنے واسطے نکلنا ہے، اللہ اکبر کبیرہ۔ اور آقا علیہ السلام دے یاران دی کنڈیشن کیے، آپ دے یاران دے حالات کینے، کھان واسطے کھانا میسر نہیں، پہنن واسطے کپڑے میسر نہیں، نبی پاک علیہ السلام دے یاران دے پیراں چ پان نو جتیاں کوئی نہیں، بدن لکان واسطے تن تے پان واسطے چنگے کپڑے تے لیڑے کول کوئی نہیں، اچھی خوراک نہیں، اسلحہ بھی کول کوئی نہیں، لیکن آقا علیہ السلام نے اعلان جہاد کر دیتا ہے۔ پورے مکے دے اندر آقا علیہ السلام نے اپنے یارانوں اکٹھا کیتا، بوڑھے بھی شامل کیتے، بچے بھی شامل کیتے، بیمار بھی شامل کیتے، کمزور بھی شامل کیتے، کل ملا کے آقا علیہ السلام دے یاران دی تعداد 313 بنیے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو 313 جہاد دی تیاری کر کے میدان مقتل دے اندر جان واسطے تیار ہو کے آئے نے، ویکھیا آقا علیہ
अलैहिस्सलाम ने किसे कोल नेज़ाएं छोड़न वास्ते कुमान कोई नहीं, किसे कोल तीरें छोड़न वास्ते कुमान कोई नहीं, किसे कोल नेज़ाएं बचाओ वास्ते ढाल कोई नहीं, किसे कोल सवारी कोई नहीं, किसे कोल तलवार कोई नहीं। अल्लाहु अकबर कबीरा। ओए यारो ए ट्रेनिंगां कित्थों लईयां ने, ए शागिर्दी किन्ना दी इख्तियार कीती है। अल्लाह पाक ने इन्हां दा तरबियत करने वाला किन्नू बनाया है, अल्लाह पाक ने इन्हां दा उस्ताद किन्नू बनाया है। एक पासे अल्लाह पाक दियां नेमतां खाण वाले, अल्लाह पाक दा रिज़्क हंडाण वाले, मौजां मस्तियां दे अंदर जिंदगी गुजारन वाले, जदों जंग दी वारी आंदी है ते कहंदे ने अपने पैगंबर नू फज़हब अंत व रब्बुका फ़क़ातिला। एक पासे नबी पाक अलैहिस्सलाम ऐलान जिहाद फरमा देन, बच्चे भी आ रहे ने, बूढ़े भी आ रहे ने, जवान भी आ रहे ने, बीमार भी आ रहे ने, कमजोर भी आ रहे ने, जिन्हां कोल सवारियां ने वो भी आ रहे ने, जिन्हां कोल सवारियां नहीं वो भी आ रहे ने, जिन्हां कोल असलिया है वो भी आ रहे ने, बगैर असलिया तो भी आ रहे ने। ये शागिर्द किन्ना दे ने, इन्हां दा उस्ताद कौन है? आओ प्यार ते मुहब्बत दे नाल बात नूं अगे चलावां। शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती, शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती, उम्र सारी अंदर नज़ारे दे बीती, नज़ारे च बीती इशारे ते बीती, मुहम्मद दे सोने दवारे ते बीती। नबी दियां फौजां कितारां दे साथी, ओ लैला दे साथी, नगारां दे साथी, सफर दे हदर दे ते गारां दे साथी, ओ जिंदगी दे साथी, मज़ारां दे साथी। बुरा कहना उन्हां नूं है जुर्म बारा, बुरा कहना उन्हां नूं है जुर्म बारा। नबी जी दा दिल हुंदा जे पारा पारा, नबी जी दा दिल हुंदा जे पारा पारा। नबी जी ते फरमान जिन्ना भी मन्ने, नबी जी ते फरमान जिन्ना भी मन्ने, बुरा कहने उन्हां नूं अकलां दे अन्ने। एक नबी दे साथी कह रहे ने फज़हब अंत व रब्बुका फ़क़ातिला इन्ना हाहुना क़ाइदून। एक नबी दे साथी कह रहे ने ओए चंदा जे मंगे मुहम्मद प्यारा सल्लल्लाहु अलैहि वसल्लम, चंदा जे मंगे मुहम्मद प्यारा, ता करबार चुक के ओ ले आउण सारा, जे जंग नू ओ जावण दा कर दे इशारा, ते तैयार बचिया सने कुंभा सारा, ते तैयार बचिया सने कुंभा सारा। कहो आका जे कर तसूली ते चढ़िए, कहो आका जे कर तसूली ते चढ़िए, मार के छाला समंदरां च वड़िए, मार के छाला समंदरां च वड़िए। सहाबा दी कीती जिन्हें बद गोई, सहाबा दी नहीं ओ नबी जी दी होई, नबी जी दी होई ता अल्लाह दी होई, नबी जी दी होई ता अल्लाह दी होई। ए खोजे नू मिलनी किते भी नहीं टोई, ए खोजे नू मिलनी किते भी नहीं डोई। ओए खादम नबी देनू जो मंदा सदासी, खादम नबी देनू जो मंदा सदासी, खुदा दी कसम ओ जहन्नम नू जासी।
خدا دی قسم او جہنم نو جاسی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان جہاد کیتا ہے، بوڑھے بھی شامل ہوئے، بچے بھی شامل ہوئے، بیمار بھی شامل ہوئے، نوجوان بھی شامل ہوئے، کل ملا کے آقا علیہ الصلوۃ والسلام دے یاراں دی جو تعداد بنی ہے وہ 313 نے۔ میدان بدر وال جا رہے نے، پیراں اندر جتیاں بھی کوئی نہیں، تن تے چنگے کپڑے بھی کوئی نہیں، کھانا واسطے اچھی خوراک مہیا نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں دے مقابلے دے اندر کافراں دا 1000 دا مسلح لشکر بیما ساز و سامان، بیما اسلحہ مسلحہ تیار ہو کے آ رہا ہے۔ انہاں دے کول جنگجو بھی موجود نے، انہاں دے کول شراب و کباب دا انتظام بھی ہے، انہاں کول سواریاں بھی موجود نے، انہاں دے کول اسلحہ بھی ہے۔ ایک پاسے 313 نے، ایک پاسے 1000 دا مسلح لشکر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا علیہ الصلوۃ والسلام دے یاراں دے گال کینے، اوے پیروں ننگے تے ٹڈوں پکے تے بدن دوالے لیراں، اوے پیروں ننگے تے ٹڈوں پکے تے بدن دوالے لیراں، نال نبی دے دوڑے جاواں، اے کارن جنگ شریراں، اے بھوک لگے تے پتر درختاں، اے بھوک لگے تے پتر درختاں، توڑ شتابی کام دے، پر جدوں ویکھنے او سوہنے نبی نو، جدوں ویکھنے او سوہنے نبی نو، تے سارے دکھ پل جام دے، پیراں اندر پان نو جتیاں بھی کوئی نہیں، تن تے پان نو چنگے کپڑے کوئی نہیں، اچھے کھانے مہیا نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اپنا تن من خالی کر کے اپنے دل اندر لے کے جا رہے نے، اللہ دی محبت لے کے جا رہے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت لے کے جا رہے نے، دین دا لطف لے کے جا رہے نے۔ میدان جنگ دے اندر 313 جدوں میدان بدر دے اندر پہنچے نے، سامنے ویکھیا کافراں دا 1000 دا مسلح لشکر بیما ساز و سامان آیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ 313 تے ایک پاسے 1000 دا مسلح لشکر ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام اپنے ساتھیاں تو جدا ہو کے تھوڑا فاصلے تے گئے، اپنے ہتھاں نو رب دے سامنے پھیلا دیتا، اللہ پاک دے نال کالاں ملا لیاں تے رو رو کے دعاواں کر دینے۔ اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھ مبارک پھیلائے نے، اللہ پاک دے کولوں رو رو کے دعاواں کر دینے، اللہ سونیا میری جمع پونجی، میری ساری محنت میں اکٹھی کر کے لیا کے تیرے سامنے کھڑی کر دیتی ہیں۔ اللہ سونیا اج میدان بدر دے اندر اگر 313 کٹ گئے، تیرا نام لین والا کوئی نہیں رہے گا، تیری عبادت کرنے والا کوئی نہیں رہے گا۔ اللہ سونیا تیرے کولوں مدد دا سوال ہے، انہاں مسلماناں دی مدد فرما، انہاں دی نصرت فرما۔ اور صحابہ کرام بھی رو رو کے دعاواں کر دینے۔ آقا علیہ الصلوۃ والسلام اتنی رکت آمیز دعا کر رہے نے، اتنے آنسو بہا بہا کے دعا کر دینے۔ آپ دی کالی کملی موڑے تو نیچے گری تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی
ताला अन्हो आए ने आप दी काली कमली नू चुके आए महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू सीने नाल ला के जप्पी पा के दिलासा देंदे ने महबूब सोहणिया अल्लाह पाक तुहाडियां दुआवां नू राएगा नहीं जान देगा अल्लाह पाक तुहाडियां दुआवां नू बेकार नहीं जान देगा अल्लाह पाक जरूर तुहाडी दुआ कबूल करके मुसलमानां दी मदद फरमाणगे महबूब सोहणिया अल्लाह दे कोलों मंगदे जाओ अल्लाह तुहानू अता करदा जाएगा असी तुहानू मायूस नहीं करांगे अल्लाहु अकबर कबीरा पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दुआ करदे ने आप दा एक परवाना अगे बढ़े आए फरमाया महबूब सोहणिया तुहाडा दिल अंसारियां दे बारे डरदा है सुनो अंसारी सहाबा दा ऐलान है अंसारी सहाबा दा पैगाम है महबूब सोहणिया असी मर जावांगे असी कट जावांगे अपनियां जानां दे नजराने पेश कर जावांगे अपनियां जवानियां वार देंगे दीन तो महबूब सोहणिया अपने बच्चियां नू यतीम करवा लवांगे अपनियां बीवियां नू बेवा करवा लवांगे अपने वालिदैन नू कुर्बान कर देंगे अपनी जिंदगी दीन तो कुर्बान कर देंगे महबूब सोहणिया असी तुहानू मायूस नहीं कर सकते असी इंज नहीं करांगे जिवें नबी मूसा दे साथियां ने नबी मूसा नाल कीता महबूब सोहणिया जाना ते जाना रह गईयां अगर सानू आर्डर दिओ असी अपने घोड़ियां नू दौड़ा के समंदर दे अंदर छाला मार दईए फरमाया महबूब सोहणिया साडे बारे गमगीन ना होवो फिक्रमंद ना होवो असी तुहानू मायूस नहीं करांगे असी इंज नहीं आखांगे जिवें नबी मूसा दे साथियां ने नबी मूसा नू आख्या कि तुसी जाओ ते तुहाडा रब जाए ते जाके लड़ाई करो असी तुहाडे नाल नहीं जाना फरमाया महबूब सोहणिया तुहाडा आर्डर होए असी अपने घोड़ियां नू दौड़ा के समंदर दे विच छाला मार दईए अपनियां जाना दे नजराने पेश कर दईए नबी दे सहाबा भी रिकत अमेद अल्लाह दे कोलों दुआवां कर रहे ने महबूब पैगंबर भी रो रो के नुसरत मदद दियां दुआवां कर रहे ने अल्लाहु अकबर कबीरा एक पासे काफिरां दा 1000 दा मुसल्ला लश्कर है जेड़ा शराबो कबाब नशे दे अंदर धुंध हो के कंजर खाना चला रहा है अल्लाहु अकबर कबीरा इन्हां गाने बजाने दा इंतजामो एहतमाम कीता है इन्हां शराब दा इंतजाम कीता है सारी रात शराबां पी पी के कंजरियां दे डांस ते मुजरे वेखदे ने अल्लाह पाक दे बागी बन के रातां गुजारदे ने एक पासे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा 313 दी तादाद दे अंदर रो रो के अल्लाह पाक दे कोलों दुआवां पे करदे ने अल्लाहु अकबर कबीरा जदों मैदाने मक्तल सज गया जदों मैदाने बदर पब गया जदों लड़ाई शुरू हो गई नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे 313 यारां ने 1000 काफरां दी ऐसी कट बनाई है ऐसा तहस नहस फेरिया है चंद मिनटां दे अंदर ही चंद लम्हियां दे अंदर भी आका अलैहिस्सलातु वस्सलाम दे 313 शेरां ने इन्हां काफिरां नू 70 काफिरां नू जहन्नम वासल कर दिता इन्हां दे बड़े बड़े 70 सरदार अपनी गिरफ्तारी दे अंदर ले ले अपनी पकड़ दे अंदर ले ले अल्लाहु अकबर कबीरा बाकी सारे काफर मैदाने बदर छड़ के ते भजदे नजर आ रहे ने अल्लाहु अकबर कबीरा दिल अंदर लैके आए ने अल्लाह दे रसूल दी मोहब्बत लैके आए ने अल्लाह दी मोहब्बत लैके आए ने दीन दी मोहब्बत लैके आए ने कोल असलिया नहीं कोल साजो समान नहीं पहनन वास्ते कुछ नहीं खाण वास्ते कुछ नहीं लेकिन अल्लाह दे रसूल दी मोहब्बत नू इस कदर सीने अंदर सजाया है 1000 काफिरां दा सामना कीता है चंद लम्हात दे अंदर ही इन्हां दी ऐसी कट बनाई है इन्हां नू ऐसा तहस नहस कीता है इन्हां दे 70 बड़े बड़े काफर जहन्नम वासल करके इन्हां दे 70 सरदारां नू गिरफ्तार कर लिया है बाकी मैदाने बदर छड़ के भजदे जा
رہے نے اللہ پاک نے محبوب پیغمبر دے 313 یاراں نو فتح دے نال ہم کنار فرما دیتا سبحان اللہ پھر کہنا پے گا ترجمہ کرنا پے گا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کہو سبحان اللہ یا آقا علیہ السلام دے یاراں دیاں وفاداری دیاں گلاں سن کے اجے بھی خاموش رہندے ہو میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافراں دے ایمان اٹھایا کافراں دے ایمان اٹھایا رب تے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے تیری عبادت کوئی نہ کرسی تیری عبادت کوئی نہ کرسی جے اج کٹ گئے 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 جدوں میدان بدر سج گیا آکھیا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ پاک نبی دے یاراں دے نال جا کے موڈا لاؤ آکھیا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ پاک نبی دے یاراں دے نال جا کے موڈا لاؤ قرآن نے دسیا ہے 1000 فرشتہ فوراً آیا 1000 فرشتہ فوراً آیا لگیاں نہ کچھ دیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پڑھ لے باقی جتیاں چھڑ کے پجے کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پڑھ لے باقی جتیاں چھڑ کے پجے ابو جہل دی گردن کٹ کے ابو جہل دی گردن کٹ کے وچ رکھتی نبی دے پیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اللہ دے کولو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو بھی صحابہ جیسا ایمان نصیب فرمائے اللہ پاک سانو بھی صحابہ کرام جیسی محبت اور وفاداری نصیب فرمائے میں جو کچھ بھی بیان کیتا اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین